کر لینا تیری میں تسلی، اُراں آویں نا۔ بابا شعبان ٹلی۔ کھلو جا پھوریاں والیا، کھلو جا۔ بابا شعبان ٹلی۔ اک تے پنڈ دے جیہڑے چھور نیں نا، اوہ میرے نک تے کیتی کھڑے نیں۔ ہن بندہ آکھے، اوئے، اوئے، ایڈے کدے آ گیا پھوریاں والیا؟ سارا دُدھ ویچ۔ ایتھے میرے کول بہو۔ رکھیں ڈِگ نہ پوے نا۔ رکھیں سنبھال۔ اٹھ۔ بابا شعبان۔ اک تے پنڈ دے جیہڑے چھور نیں نا، اوہ میرے نک تے کیتی کھڑے نیں۔ ہن بندہ آکھے تے کنوں آکھے، کوئی پنڈ دا مہاڑی ہووے تے بندہ گل وی کرے۔ ہیں، جس لے میں ایتھے سونا ہیگا، کوئی جناب میرے بسترے تے موتر جاندا اے تے کوئی حِق چ پانی پا جاندا اے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ میری گل۔ اک منٹ گل تاں سن لو۔ اک اک جنا لگا جاؤ، کہو شعبان ٹلی تے فیر چس ویکھیا۔ پہلے توں جا، بھائی توں جا۔ بابا شعبان ٹلی۔ او پھوریاں والیا، پھوریاں والیا، کھاویں نا۔ تینوں میں دسنا کیہڑی ٹلی، تینوں میں کر لینا تیری میں تسلی۔ اُراں آویں نا۔ بابا شعبان ٹلی۔ کھلو جا پھوریاں والیا، کھلو جا۔ بابا شعبان ٹلی۔ کھلو جا پھوریاں والیا۔ بابا شعبان ٹلی۔ پھٹے منہ۔ بابا شعبان ٹلی۔ بابا شعبان ٹلی۔ پھوریاں والیا، کھاویں نا اُراں۔ پھوریاں والیو، تسی میری کیا تباہی لائی کھڑے نیں۔ بھائی شعبان، او بیٹھا کونی؟ آیا، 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 آ جا دینیا۔ میں آکھیا یار، دُدھ لین بچیاں جوگا آیا ساں۔ ہاں، چنگا تے کیتا۔ آودے بھرا نوں ملی آواں۔ آ، چنگا تے کیتا۔ میرا بھرا بیٹھا مینوں۔ اوئے، ایڈے کدے آ گیا پھوریاں والیا؟ سارا دُدھ ویٹ دتا اے۔ لے جا، ایتھے بہہ، کرسی تے بہہ۔ ایہہ جیہا ہوندا، اک تاں صحیح منہ تے دند کھڑنے رہ گیا تیرے۔ یار، شعبان بھائی، حقہ تاں یار۔ حقہ تاں نہ ہونے پیا نے۔ آ ویکھیں نا یار، آ پھڑ۔ حقہ نیڑے تے کر۔ حقہ نیڑے کر، اے لے۔ اے یار، تماکو کتھوں منگایا ای؟ بڑا چنگا تماکو اے یار۔ اے یار، ایہہ فرید کوٹ پنڈ چوں منگایا اے۔ او یار، اوہ کتھے پنڈ اے یار؟ آیا پراں نال 2 کلے ایں کر تے جاسیں نا پکی تے مڑسیں۔ اوئے، میں 2 کلے کداں کردا، میں باپ پتر آودے نوں گھلساں۔ ہاں۔ او لے آسی، میں آکھیا یار، آودے بھرا نوں مل آواں۔ کی حال چال نیں؟ اوئے، حال تینوں کی دساں، ایتھوں دے پنڈ والے چھور تے میرا جینا محال کیتی کھڑے نیں۔ اوئے، او کیویں؟ آ ویکھیں نا، آ کدے دا سوت دے اُتے کوئی ہگ جاندا ای۔ ہیں؟ سوت دے اُتے کنے کیہا یار؟ اے ایتھوں پنڈ دے چھور ہیگے نیں، بہہ جا ایتھے، بہہ جا۔ تے کدی میرے حقے دے وچ پانی پا جاندے۔ او یار، چھور وی اج کل دے بڑے بسنتے نیں بھائی۔ ہاں، تے ہن دس بھئی میں آکھاں تے کنوں آکھاں؟ اے حقے دا گھٹ لوو نا۔ ہاں۔ ساہ چڑھیا کھلوتا تہانوں۔ تے ہن گل سن میری۔ ہاں جی۔ مینوں کوئی باروعب بندہ دس پنڈ دے وچوں۔ باروعب بندہ۔ جنوں میں جا تے آکھاں بھئی ایہناں پنڈ دے چھوراں نوں میرے مگروں لاہو۔ ہیں؟ اوئے، اپنا ایتھے نا چوہدری شفقت رہندا اے یار۔ اچھا۔ ہوندا یار، مینوں تاں ڈیرا بھلیا پیا، حالانکہ روز ڈیرے جاندا ہوندا سا تے اللہ اوہنوں ہور دیوے یار، جدوں جانی چاہ وی پینی۔ اچھا، اچھا۔ حقہ وی پینا۔ واہ، واہ، واہ۔ تے کیا حقے چ سواد آؤنا، میں تینوں کی دساں شبانیا۔ حوصلے نال، حوصلے نال۔ ہاں، حوصلے نال۔ تے چلو ٹھیک اے، مڑ آپاں چلیے، مڑ شفے دے متھے لگیے۔ شفے دے متھے لگنا تے میرا ڈول کتھے اے یار؟ ہن بس نظر وی گھٹ گئی اے۔ او پہلے بنے پیا ای۔ تے بالاں جوگا دُدھ وی لجانا اے۔ ہاں۔ توں تاں اٹھا یار بھرا۔ چل آ مڑ چلیے۔ او دھیان کر اگاں، توں تاں مینوں وی لبیڑیا چا۔ اٹھ تاں۔ چل۔ یار، بالاں نوں آکھیا سی دُدھ آپ لے آؤ، چکڑ چکڑ اے۔ چل آ، توں چلیے۔ شفے دے ڈیرے تے جانا اے۔ ہاں، شفے دے ڈیرے۔ چلو، بھاگ چل۔ اے موڑ۔ شبانیا، ہن چل، ہن آپاں چھپو دے ڈیرے چ جا کے نا بالاں دی ایسی تیسی کراساں۔ ہاں، بس توں مینوں آکھیا نا، تے آپاں مڑ آ گئے آں چھپو دے ڈیرے تے۔ آ ویکھ۔ جیہڑا تیرے اس سوت تے اگے آندے ہن نا۔ ہاں، کھولیا کریں۔ اچھا۔ کھولیا۔ اے چھپیا، اے لمبڑدارا۔ آ جاؤ، چلو جی۔ لگ گیا۔ بیٹھا کاکا۔ اے اگاں لگ۔ نال بدتمیزی کر جاندے نے نا۔ بڑی اچادی کردے نے۔ بال ایڈے بسنتے نے نا۔ پنڈ دے بال جیہڑے نے نا، بڑی اچادی کردے نے۔ یار، چارپائی تے جو ہگ جاندے نے یار، ایڈی بدتمیزی یار۔ ہاں۔ نہیں، نہیں۔ او، جیویں توں میں ددھ مڑ لیا سی، میں آودے بھرا شبان دے نال جا کے نا چودھری چھپو نال نا گل کر ای دواں اک واری یار۔ گل کر لینے آپاں تاں۔ ایتھے اگاں دریا کی ہے، نہر کی؟ او کھڑا ہے۔ اگاں لگ گیا۔ آ دلو، آ اٹھ نا، بزرگ آئے نے تے انہاں نوں کھالا سوار کے کھپاویں۔ رکھیں ڈگ نہ پوے نا۔ رکھیں سنبھال۔ اٹھ۔ آ دادا شبان، سنبھال میرے۔ آ پھڑ چا اتھاں۔ یار۔ دنیا یار، توں تاں اصل ڈک سکدا۔ ساڈے پیٹے پون واسطے ایتھے لے آئے نے۔ بھرا شبان دے نال ہی جانا سی۔ آ ویکھیں، آ کے جے بزرگو۔ اچھا، اچھا۔ ایتھے توں بہو نا۔ ایتھے بہو، ایتھے بہو، ایتھے میرے کول بہو۔ آؤ، قابو۔ بہو ایتھے، قابو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سارے بلا لینے نا۔ اوئے، اوئے، کریں۔ مینوں پیڑ بنھ لین دے۔ سردارا، گل ایہہ ہے۔ ہاں جی۔ بھئی جیہڑے پنڈ دے بال نے نا، ہاں جی۔ ایہہ میرے نک تے لیاندے کھڑے نے۔ کیویں؟ بھئی میں اوتھے ڈیرے ستا ہوناں۔ اچھا۔ کوئی تاں جناب میری منجی دے اُتے کوئی گوہے دی پھوسی سٹ جاندا ہے۔ اچھا۔ کوئی حقے چ پانی پا جاندا ہے۔ ہاں۔ کوئی میرے پولے چک تے نس جاندا ہے۔ اچھا۔ کوئی سرہانا چا کے نس جاندا ہے۔ ہیں؟ تے کوئی جناب جیہڑا نا جی، او سوت دے اُتے جیہڑا ہے، او پانی سٹ جاندا ہے۔ اچھا، پانی سٹ جاندے؟ ہاں، گل جیہڑی میں تیرے نال کرن آیا۔ ہاں جی۔ آ تیرا بھنیواں جیہڑا بیٹھا ایتھے معتبر بن کے۔ ہاں۔ ایہہ انہاں دا مہاڑی ہے۔ اچھا۔ ہاں، ایہہ انہاں دے نال ہوندا ہے۔ سردار جی۔ کیوں بھئی، ایویں گل ہیگی ہے؟ نہیں جی، دادے شبان نوں جیہڑا ہے نا جی، بھلیکھے لگدا ہے، مینوں کیہڑی لوڑ ہے؟ میرے تے کوئی مگر ہی نہیں لگدا۔ میرا بھنیواں ایہہ جیہا ہے تاں نہیں۔ یار سردار، میں اکھ بنوا تے آیا تے میری اکھاں دے وچ اوہنے گھٹا پاندا پیا کل دا چھوہر تے۔ چلو، میں ایہدی تسلی کر لینا۔ کر تسلی، دینے توں پچھ، دینا بول یار۔ دینا، دس توں۔ او یار، میں کی دساں، میں جدوں ددھ لین جانا، میں انہاں دے بھرا شبان نوں مل کے آنا۔ ہاں۔ تے میرا وچارا ایسا بھرا چنگا، میرا وڈے پیشاب تے ہتھ لوا کے وکھاندا بھئی آ ویکھ لے۔ ہاں۔ تے بال میرے ہتھ گری جا دھوندے نے۔ میں ہن تہانوں اس توں اُتے وڈی کاہدی تسلی دیواں سردار جی؟ صحیح۔ ہن اسی بزرگ ہو گئے تے ایہدا مطلب ایہہ نہیں جیہڑا مرضی بال ساڈے نال اچا اچی کر لوے، ایہدا فیصلہ کرو۔ ہاں۔ سنیا تہاڈا بھنیا وی نال ہوندا ہے۔ ہن کی اوتھے ہیگا ہے؟ ہن اوتھے چل تے ویکھ میری منجی مدھی ہوئی پئی ہے۔ منجی مدھی ہوئی پئی ہے، اوتھے گوہے دیاں پھوسیاں پئیاں ہوئیاں نے جناب، میری تے بہو ہی بہو نہیں رہی جناب۔ آ تیرا بھنیویں نے شکار اوتھے بنایا۔ جے اگر ایہہ گل سچی ہے، چل کے میں ویکھ لینا۔ ویکھ یار، اوتھے سارا پنڈ جیہڑا ہن میں اینوں سمجھا لینا تے میں کر لینا میں۔ ہاں۔ کیوں بھئی، ایویں گل ہے؟ نہیں جی نہیں، مینوں تاں نہیں پتہ جی، پتہ نہیں کون ہے۔ شبان، اتھاں ہو۔ کدے تینوں بوہے توں چھڈ آواں، توں وی نت ڈرامہ بنائی کھڑا ہے۔ پورا گل پئی نا۔ سردار نوں اج ہی آکھ کے نا۔ نظر انہاں دی کمزور ہے۔ چلو، اپنا ویکھ لینے آں، موقع ویکھ لینے آں۔ یار نا۔ کیہڑی گل ہے؟ ماموں جی، کچھ نہیں ہونا جی، آپاں نوں ایویں سردی چ وقت پاندے پئے نے۔ چلو، آپاں ویکھ لینے آں، کوئی ڈر نہیں۔ ایہہ کتھوں لنگھنا ہے؟ ایتھوں لنگھنا ہے۔ لے سن لو، کتھوں لنگھنا ہے؟ انہاں نوں تاں پتہ ہوش نہیں ہے۔ بزرگ بندے ہن گے۔ آندے جے تسی بالو اُتے ہو۔ آ گیا اورا۔ اچھا۔ باہر نکل۔ اے میرا ساری زندگی دا پریمی ہے۔ سردار، میں تینوں وکھانا۔ چلو، چلو۔ ہاں۔ اے روز روز دا جیہڑا رنڈی رونا ہے نا، ہاں۔ اینوں کڈھ دے بابا، ہاں۔ شبانیا۔ میں سارا ٹھیک کر لینا، چل کے میں موقع تے ویکھ لواں ہن۔ تہاڈے نال میں اسے گلوں آیا۔ ساری زندگی تہاڈے پیو دادے نال نبھ گئی ہے۔ ہاں۔ چل بابا، شبان تینوں لے چلاں۔ ہاں، آ جا سردار۔ چلو، چلو جی، چلو۔ تینوں موقع وکھا۔ جی، بسترا تاں سارا صحیح پیا اے۔ ویکھ لینے، ویکھ لینے آپاں، تسلی کر لینے آں۔ بزرگ بندے ہن گے تے آپ ایہہ۔ او شبانیا، منجی نہیں پئی نظر آندی تیری۔ آ منجی پئی اے۔ آ منجی اے، آ پھڑیں۔ آ شبان آ۔ آ منجی تے تیری بالکل ٹھیک پئی اے۔ سردار جی، سوٹا پھڑ۔ ایہہ منجی ٹھیک اے تے مڑ کوڑا تے مڑ میں ہی آں نا۔ او بچے، جیہڑے بال ہوندے نکے نکے، بال حرکت کر لیندے ہن گے۔ اور وڈا چھوہر کوئی ایہو جیہی حرکت نہیں کردا۔ بس تیری مہربانی اے یار سردارا۔ چنگا بھائی شبان، یار بچے ویہندے ہونے نا، تے چاہ چو پکاونی، ٹھنڈ ہیگی تے میں ہن چلنا۔ تیرا فیصلہ ہو گیا۔ میں مڑ حقہ تازہ کر توں حقہ تازہ کر لے۔ ٹھیک اے۔ دانیا، میں تینوں سدیا تاں اے، دادے شبان نے اپنے نال بڑی بھیڑی کیتی۔ تے آپاں وی اوہدے نال بری کر لینے، آپاں اوتھے چل تے کتا بننے آں۔ ہاں، اوہدی منجی دے نال چل۔ اوہدی منجی دے نال آپاں کتا بنیے، تینوں وی پتہ لگ جاسی میں اوہناں نال گل سن، گل سن۔ کیویں ہوئی؟ کاہلا نہ پے، کاہلا نہ پے۔ کتا جدوں او جاسی نا الاما دیون، مگروں آپاں کتا چھڈ دیساں، بھجا دیساں کتا۔ بھجا دیساں۔ منجی فیر خالی ہو جاسی۔ ہاں۔ ہاں، منجی اپنا ناں ہی نہیں ہونا۔ ناں ہی نہیں ہونا۔ چل، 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 چل۔ کتا پھدیے۔ ہاں۔ اے شبان دی آئی منجی نال آئی، بننے نے جی سر آپاں کتا۔ اوہنے اپنے لیک چھکی تے کتا بننے، اوہنے اپنے لیک چھکی تے آپاں اوہدے نال آئی چھکی۔ بالکل۔ کتھے بنیے کتا؟ آ نال بن، ایتھے بن۔ ایتھے آ جا، اوہنوں سر لگ جاسی۔ ہاں جی۔ کیویں اوہناں نال کیتی تے ساڈے نال ہو گئی۔ ہیں؟ آ جا، آ جا، نکل چلیے، آندے ہی کتے۔ واہ بھئی واہ، حقے نے تے چساں کرا دتیاں نے۔ او دھاڑا۔ اوئے، کتا کون بن گیا ایتھے؟ آ لے بھئی، ایہہ پنڈ والے چھوہر جیہڑے نے نا، ایہہ تے میرے نک تے لیاندے کھڑے نے، میں اٹھیاں کیویں؟ لے بھئی، میں آودے بیلی نوں سد تے لیانا، اوہنوں وکھانا بھئی ایہدے ویکھ ایتھے کوئی کتا بن گیا اے۔ ہیں؟ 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 میں ہنے آودے بیلی نوں سد تے لیانا ہیگا۔ اوئے، ہن کی ہو گیا شبانیا؟ آ دینیا، میری منجی نال کوئی کتا بن گیا ای۔ کتا بن گیا؟ ہاں، تینوں میں وکھاون لیاندا۔ چل اگاں لے چل یار، اگے سردار لے گیا توں مینوں۔ ایدے آ۔ ہن تیری منجی نال کتا۔ اے کتا تینوں وکھانا۔ آ ویکھ کتا۔ شبانیا، کتا تے یار بن گیا۔ ہاں، کتا ویکھ۔ کتا۔ آ ویکھ کتا بن گیا۔ نہیں شبانیا۔ آ ویکھ کتا بن گیا۔ کتا ٹھیک اے۔ اے کتا بنھیا تاں ہے۔ دینیا۔ کتا ٹھیک۔ کتا ٹھیک۔ میں وی اگے ڈگ پیا۔ اوہدے کتا کو بن گیا میری منجی نال۔ پورا باہر آ جا، آ جا۔ کتا کھلا ہویا ای۔ سردار بنے چلیے۔ سردار بنے۔ اے کتے دی داڑھ بنسی سردار کتے دی۔ ہاں، آ گیا۔ سچی بن گیا۔ کتا بن گیا بھائی۔ چلو مر، سردار بنے چلیے۔ کانوں الاما دیون گئے نہیں تے جلدی نال کتا چھڈ دتے۔ او کتا میں چھڈ دینا ہنے جا۔ میں سردار اپنی صحیح کھلی، چنگے پٹے ہوئے کھلے نے۔ اس بعد ہن کی بندہ کرے؟ واہی ایتکی اللہ دی خیر اے، واہی اپنی بڑی چنگی ہوئی ایتکی۔ بڑی چنگی واہی تے اللہ دی خیر ہیگی اے۔ آپاں مڑ چلیے، واہی نوں پھیرا مار لیا کہ واہی نوں تے میں تے پھیرا سارا مار کے آوندا پیا۔ اچھا۔ تے ہن آپاں چلنا اے گھر نوں۔ اچھا۔ ہاں، واہی بڑی چنگی اے، میں پھیرا ماری کھڑا۔ چل مڑ آپاں چلیے۔ ہاں، چلیے گھر نوں ہن آپاں۔ ہاں۔ آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ رانا صاحب، چلو۔ ایتکی واہی اللہ اپنی بڑی صحیح ہوئی واہی۔ چنگی واہی، پٹھے وی چنگے ہوئے کھلے نے تے کمال ہوئی کھلی اے، 10 بجے۔ کمال ایتکی تاں۔ ایتکی اپنا ناں سی واہی وچ۔ ہاں۔ کوئی ایہہ نہ آکھے، واہی نہیں ہوئی ایہناں دی چائی۔ ویکھیں نا، دینیا۔ کی شبانیا؟ اگاں آ گیا، سردار نوں جا تے آپاں ساری حقیقت کرنی اے۔ ہاں یار، اوہناں نے کتا بنھ دتا یار، منجی دے نال یار۔ ہلکا کتا۔ توں سونا کتھے سی؟ اوہی ہوئی نا، سردار یا ڈیرے ہونے تے یا مڑ واہیاں تے ہونے۔ واہی توں پتہ کر کے آئیں۔ آ جا، مڑ اوتھے چلنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال اے؟ ہور سنا، واہ واہ۔ سردار جی، تسی تاں جے تہاڈے بیلی نال ہویا کجھ نہیں۔ ہاں جی۔ تے ہن جا کے ویکھ لو، منجی دے نال کتا۔ کتا بنھیا پیا۔ ہاں جی۔ چلو، میں تہاڈے نال چلنا، چلو۔ کر لینے آں، کنے کتا بنھیا۔ کر لینے۔ ہاں۔ کتا بنھیا نے۔ کتا بنھیا نے، آپاں کر لینے آں۔ سردار جی، آؤ نا ساڈے نال۔ تہاڈے نال آ، چلو۔ تے نالے پنڈ دے وچ ڈھول لائے تے ساڈے مگر بنڈی لائی نے۔ کی بنڈی لائی ایہنے؟ ہاں، بھئی ایہہ رقص پئے کردے آ۔ بابے ویکھ لو، نچدے پھردے۔ بابا ٹلی۔ ہاں۔ بابا ٹلی نچدا پھردا۔ نچدا پھردا۔ ہن میری عمر ہے بھلا۔ میں کر لینا۔ ہاں۔ ہن دی عمر ہے۔ چلو۔ ہاں سردارا، تینوں میں وکھانا۔ چلو، چلو۔ ہاں۔ او شبانے، ہولی تاں ٹر پیا یار، ہن بڑھاپا آ گیا، توں کیا نہیں۔ آ دانو وی نال ہی آئی اے، جس لے ڈھول دے مگر ساڈے مگر بنڈی لائی نے۔ ہن ویکھ معتبر بن تے تیرے نال لگیا آندا اے۔ او آکھدا میں ہاں ہی نہیں۔ آ تینوں وکھانا کتا بجھیا ویکھ کوئی نہیں۔ ہاں۔ ایتھے کتا بدھا ہویا اے۔ کتھے کتا بنھیا ہویا؟ ایتھے تاں کوئی شے وی نہیں اے۔ کتا تے ایتھے ہے ہی کوئی نہیں بجھا کھلا۔ کتھے کتا؟ کتا بجھا کھلا۔ ایہدا مطلب اے مڑ کوڑا تے مڑ بھوں جاؤں تے میں ہی ہویا نا۔ امر کتا تے ایتھے کوئی نہیں نا اے۔ او شبانے، توں تاں نال میری مٹی وی پلیت کرائی۔ او سردار کی آکھسی یار، بابے ہو کے، بزرگ ہو کے جھوٹ ماردے پھردے نیں۔ یار توں آپدی اکھیں نہیں ایتھے ڈٹھا۔ او یار۔ سردار جی، آ اک منٹ سوٹا پکڑو نا جی، دوواں ہتھاں نال۔ ایہہ اورے لیاؤ۔ ایتھے ویکھیں نا سردار، ایتھے کتا بجھیا ہویا۔ کتھے کتا بجھیا ہویا؟ آ میری سرہاندی دی کتا بنھ کے۔ ہن کتا تاں ہے ہی کوئی نہیں۔ سارا ایتھے ویکھ، سارے بندے ویکھدے پئے، کتا کوئی نہیں ہے گیا۔ توں تاں مینوں وی شبانیا ذلیل کرا دتا۔ اے توں آپدی اکھیں ڈٹھا کوئی نہیں ڈٹھا۔ او یار، کوئی نہیں، کتا نہیں سی یار، مجھ دی پوچھل سی۔ مجھ دی پوچھل، ایندا مطلب مڑ بھوں چوت اے، کوڑا تاں مڑ میں ہی ہویا نا۔